کر خدمت گھر پیو مادی راضی تھی سیا ذات خدا دی راضی تھی سیا ذات خدا دی پیو ماتا کجے دا کجے گے پیو ماتا کجے دا کجے گے پیو ماں دی زیارت حج ہے پیو ماں دی زیارت حج ہے پر اکے ہووے شرم حیا دی کر خدمت گھر پیو ماں دی راضی تھی سیا ذات خدا دی جدا عید سعید قریب آئی نا نظر میں یار تعید کہیں ہر سینگی ہار سگار پیرے میں بھی روز بیمار تعید کہیں او پیار دی بادی چیت بیٹھے میں بھی بیٹھ مہار تعید کہیں دلچسپ لکھاول عیدہ سن نہ تھی دیدار تعید کہیں نعرہ تکبیر